اگر یہ کر لے تو میرا کاتب وہی بن جا. کہتا جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نبی پاک تے درود پاک پڑھنا بھی ہے دے. اللہ پڑھن دی توفیق دے. کی خیال ہے؟ قبرستان دا ماحول نہیں بنانا. نبی پاک دا نامے نامی آئے اس میں گرامی آئے کسی مومن کی زبان خاموش نہیں رہنی چاہیے. گج وج کے درود پڑھنا ہے تے رج رج کے درود پڑھنا ہے تاکہ تو فرش زمین تے درود پڑھے تے رب تیرا چرچا عرش برید کر دے. آسمان کو آواز آ جائے زمین جگہ کیوں نہیں دے رہی؟ قبر کے اندر کیوں نہیں رہ رہا؟